أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم ثم صل عليه پہلی مرتبہ تہاڈے اس قصبے حاضری دا شرف حاصل ہویا۔ اللہ ساڈے ساریاں دا اتھے جمع ہونا اپنیاں رحمتاں نال قبول و منظور فرمائے۔ آمین۔ امام الانبیاء خاتم النبیین رحمت للعالمین حضرت سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ اور آپ دی سیرت اس دے اتنے پہلو ہیں، شعبے ہیں کہ اگر ساری زندگی بھی اس نو بیان کیتا جائے تو حق ادا نہیں ہو سکتا۔ تھوڑی دیر قریب آؤ، لوگ جڑے پچھوں آ رہے ہیں جگہ مل جائے، تھوڑی جگہ آؤ نا، تھوڑی جی تکلیف کرو۔ ڈورے تو نہیں تساں کدائیں، من تو لگتا ڈورے ہو تساں سارے۔ ہلو تھوڑے جائے، تساں بھی اگاؤ، اگے آ جاؤ، رہا بچر اتر اگے تھے۔ کوئی خطیب
کوئی مقرر، کوئی نعت خان اپنی پوری زندگی صرف کرے بیان کرن تے تو او عظمت مصطفیٰ نو بیان کرن دا حق ادا نہیں کر سکتا۔ بے شک اے نہ جبریل دے واسے چے، بے شک نہ کسی انسان دے واسے چے۔ اگر میرے آقا دی عظمت نو کما حق ہو بیان کیتا ہے تو او صرف عرش والے نے کیتا۔ اس بنایا نا میرے نبی نو، کاریگر بہتر جاندا کہ جڑی شے میں بنائیے اس سچ میں کیڑیاں کیڑیاں خوبیاں رکھیاں۔ کاریگر تو علاوہ کوئی نہیں جان۔ اساں کیڈے سونے سونے صوفے لے کے آنے ہاں، اس دی کیڈی سونی سونی پوشش ہوندی ہے، دل نو اپنی طرف وہ کھچ لینے۔ اساں بیٹھک چاہ کے سجایا، سال تو بعد جو پوشش ادھڑی وچوں کے نکلے، گندی کپا، اجڑے ہویا فوم، پرانی ٹاکیاں۔ کاریگر تو اے شاید چھپی ہوئی آئی، کسی چیز دیاں خامیاں ہوئیں یا کسی چیز دیاں خوبیاں ہوئیں نا، کاریگر اس نو بہتر جاندا۔ میں اکثر مثال دینا ہونا بھی جس مسجد وچ میں جمعہ پڑھنا اتھے جڑا ممبر ہے نا وہ چنیوٹ دے ایک مستری نے بنایا، آج تو 25 سال پہلے بنیا تے اس وقت اس اتے 75,000 روپیہ خرچ آئے۔ 80 سال دا وہ بڈھا جہا مستری، وہ آدھا میں ممبر بنا کے رکھیا نا، ایک سنارا گزرے، اس ممبر نو ویکھیا سنارے، وہ اندر لگا آیا، اس آکھیا بزرگو اے سونے دا کام لکڑی تے کر دیتا ہی۔ تھوڑا جی آواز گھٹا دو، تھوڑا جی بدھاؤ نہیں گھٹاؤ، میں نے اسٹیشن تو باہر نکلنا دو ٹھیک ہو جاسی انشاءاللہ۔ مینوں بزرگ آکھن لگا کہ مولوی صاحب کوٹھے تو ممبر نو تلے سٹ دیو، ٹوٹے ٹوٹے ہو جاسی، چول اپنی جا تو نہ ہلسی۔ ہن اس نو پتہ ہی بے میں چولاں کنیے ٹھوکیاں، وہ جاندا نا واقف ہے۔ تو آکھسو میں کہڑیاں گلاں لے کے بیٹھ گیا اپنے ممبر دیاں تے صوفے دیاں۔ اس دا میں نتیجہ کڈن لگا، کاریگر بہتر جاندا کہ جیڑی شے میں بنائیے اے کیو جئی بنائیے، اس کیڑیاں کیڑیاں خوبیاں ہیں۔ ایک گل اگر صحیح ہے نا تو پھر جس میرے رب نے میرے نبی نو بنایا نا اوہ بہتر جاندا کہ میں محمد نو کنج دا بنایا ہے۔ صلی اللہ آنکھوں سارے ایک بیری صلی اللہ، وہی عظمت نو بہتر بیان کر سکتا، اور قرآن وچ میرے رب نے بیان کیتا بھی، جگہ جگہ تے میرے آقا دی عظمت نو قرآن نے بیان کیا۔ وہ جڑے سیرت دے مختلف پہلو ہیں، مختلف شعبے ہیں،
کہ ساری زندگی بندہ لگا رہے تے وہ مکن وچ نہ آویں، انہاں وچوں صرف میں ایک شعبے تے بیان کرنا چاہتا۔ کوئی تھوڑا جہا بولے شولو صحیح ہے بھائی، خوش ہو میں بیان کرنا چاہنا سیرت ایک شعبہ، صرف ایک حصہ بیان کرنا چاہتا، سیرت دا صرف ایک حصہ۔ کس قوم وچ میرے نبی مبعوث ہوئے؟ پڑھے لکھے لوگ ہیں، جس قوم وچ میرے نبی آئے دنیا دی ہر برائی اس قوم وچ موجود ہے، کفر انہاں چے، شرک انہاں چے، عقائد اس قوم دے اس حد تک نیچن۔ کتنے لوگ میری گل نو سمجھ پاسن؟ ہن تا دیہاتاں وچ بھی پڑھے لکھے لوگاں دا بڑا زور ہے، نوجوان ہیں، اتنے نیچ ہیں عقائد دے معاملے چ، پوجن آلیاں دی تعداد تھوڑی آئی تے جنہاں نو پوجیا جا رہا انہاں دی تعداد۔ سفر دا الگ معبود ہے، حضر دا الگ معبود ہے، دکان دا الگ معبود ہے، گھر دا الگ معبود ہے، برادریاں دے الگ الگ معبود ہیں۔ اے فلانی برادری دا معبود ہے تے اے فلانی برادری دا معبود ہے۔ اتنے نیچ آئیں، ایک پتھر لے کے اس نو تراش رہن، تچ رہن، اس دا کوئی نین نقشہ اکھ نک بنا رہن، جلے پوری طرح اس نو تیار کر لیا، کھلار لیا، اسے دے سامنے ہاتھ بن کے کھلو گئے، بابا ساڈا بھی خیال کرے، کل سن ضرورت پہ جائے تو ساڈے بھی کم۔ ایک اگر تھوڑا جہا غلط بن گیا اس نو سٹ دیتا، دوسرا تراشن لگ گیا۔ اتنے نیچ لوگ ہیں۔ اتھے میں ایک گل کرنا چاہنا، تواڈے بھی سارے میرے مسلک دے لوگ نہیں ہونے، دوے مسلک دے لوگ بھی ہونے، میں انہاں سارے نو جی آیاں نو آکھدا، میں تو چاہنا کہ دوسرے مسلک دے لوگ ساری گفتگو سنن، اس دے تے پھر غور بھی کریں، خاص کر کے جڑے پڑھے لکھے نوجوان ہیں وہ سنیں۔ یہ جڑا توانا دے نا بھی وہ بت پجیندے ہیں، پتھر دے بت پجیندے ہیں، تے جتنیاں آیتاں چ آیا نا بھئی اللہ تو سوا جنہاں نو پکار رہے ہو وہ نہیں سن دے، وہ مکھی نہیں بنا سکدے، وہ کسی چیز دے مالک نہیں، وہ ساریاں آیتاں بتاں دے بارے ہیں۔ یہ تہن علماء سمجھانے، تواڈے خطیب تہن سمجھانے کہ وہ آیتاں تواڈے تے فٹ نہیں ہوندیاں، اس تو تا بت مراد ہیں۔ جتنے پڑھے لکھے لوگ ہو یا دوسرے لوگ ہو، امانت دیانت نال گل کرو۔ عیسائی کین پجیندے، بول دے کیوں نہیں جڑی گل بول، عیسائی کین پجیندے؟ عیسیٰ علیہ السلام کون ہیں؟ بات قرآن انہاں دی پوجا تو منع نہیں نہ کر رہا، تو جو آنا ہے بتاں دے بارے ہیں، یہ ساریاں آیتاں بتاں دے بارے ہیں، بات اللہ عیسیٰ دی پرستش تو منع نہیں کر رہا۔ مائی مریم کون ہے؟ او بت نلیاذ باللہ، او بت جڑا بنا رہے ہیں نا او کسی شخصیت دے ناتے بنا رہے ہیں۔ یہ حالے بھی تو سمجھ نہیں آ رہی تو میں ذرا کھول کے گل کر دیں وہاں، اج تک نہ کسی بت نو پوجیا گیا تے اج تک نہ کسی قبر نو پوجیا گیا۔ قبر دی پوجا نہیں ہوئی، توڑا قبرستان تھے پوجیندے لوگ، یہ قبرہ پوجنیوں میں تو پوجے نہ قبرستان دیاں، قبرہ راہ تے ہیں نہیں، کوئی نہیں پوجیندہ، نہ بت نو پوجیا گیا نہ کسی قبر نو پوجیا گیا۔ پوجا ہوندی ہے شخصیت دی، کہندی جس دے نا تے بت بنایا گیا تے جیڑی شخصیت اس قبر چ دفن۔
ਪੂਜਾ ਕਹਿੰਦੀ ਹੁੰਦੀ ਹੈ ਸ਼ਖਸੀਅਤ ਦੀ ਪੂਜਾ ਹੁੰਦੀ ਹੈ। ਮੈਂ ਉਸ ਤੇ ਕਿਤਨੀਆਂ ਦਲੀਲਾਂ ਦੇਣਾ ਚਲਾ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਆਪਣੇ ਮੌਜੂ ਤੋਂ ਹਟ ਜਾਸਾਂ। ਮੈਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਰੱਦੇ ਬਿਦਅਤ ਤੇ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਲੇਕਿਨ ਇਹ ਜ਼ਰੂਰੀ ਹੈ ਕਿ ਅੱਲਾ करे ਇਹ ਗੱਲ ਲੋਕਾਂ ਨੂੰ ਸਮਝ ਆ ਜਾਏ। ਉਹਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ ਨਾ ਵਕਤੀ ਤੌਰ ਤੇ ਸ਼ਿਕਸਤ ਹੋਈ ਨਾ, ਤਾਂ ਮੇਰੇ ਨਬੀ ਇੱਕ ਗਾਰ ਚਲੇ ਗਏ, ਆਰਾਮ ਕੀਤਾ। ਸਾਹਮਣੇ ਵਾਲੀ ਪਹਾੜੀ ਤੇ ਅਬੂ ਸੁਫਿਆਨ ਆ ਗਏ। ਉਸ ਵਕਤ ਤੱਕ ਉਹ ਮੁਸਲਮਾਨ ਨਾ ਮੁਸ਼ਰਿਕੀਨ ਦੀ ਫੌਜ ਦੇ ਕਮਾਂਡਰ ਹੈ। ਮਸ਼ਹੂਰ ਹੋ ਗਿਆ ਉਹਦੇ ਅੰਦਰ ਕਿ कद कोतेला मोहम्मद कि नबी पाक क्या हो गए, शहीद हो गए। मुशरिकीन हुण बड़े खुश हैं कि आप शहीद हो गए, हुण इस्लाम आली गड्डी टोरो नहीं सकती, कम ख़त्म हो गया। अबू सुफियान ने उस पहाड़ी तू नारा मारा, आईना मोहम्मद सल्लल्लाहु, मोहम्मद कहाँ हैं? हज़रत उमर ज़रा जोशीली तबीयत दे हैं, ये उठे भाई मैं इसनू जवाब देवां कि है ना। नबी पाक ने फरमाया बैठ जाओ, जवाब नहीं देना, ये मेरी ज़ात ते हमला कर रहा ते मैं तुहान अपनी ज़ात वास्ते लड़वाण। हुण उसनू यकीन हो गया कि नबी पाक जिंदा नहीं। उसने दूआ नारा मारा, आईना अबू बकर, अबू बकर कहाँ है? हज़रत उमर फिर उठे, आपने फरमाया बैठ जाओ, जवाब नहीं देना। वो समझा भी वो भी नहीं रहे, होवे ना तो जवाब आवे। उसने तीसरा नारा लाया, आईना उमर, उमर कहाँ है? हज़रत उमर फिर उठे, आपने फरमाया बैठ जाओ, नहीं जवाब दिया। किसी होर दा उस नहीं पूछया, आईना उस्मान, आईना अली, आईना तलहा, आईना जुबैर, नहीं पूछे। ये उसनू भी यकीन आई भाई ईमान दी इमारत खलोती है तो इन्ना तरैया ते खलोती, ये नहीं ना रहे तो हुण ये इमारत नहीं टिक सकती। उसने जोश चा के नारा मारिया, ओलो हुबल, हुबल जिंदाबाद, हुबल की जय हो। ये हुबल कौन है? बुत। ये हुबल कौन है? ये हज़रत आदम दा पुत्र है, इसका नाम ही हाबील। ये दुनिया दा पहला शहीद है जिसनों उसके भिरा काबील ने कत्ल कर दिता ही। ये पीर ज़ादा नहीं, नबी ज़ादा, नबी दा पुत्र है, हज़रत आदम दा पुत्र है, दुनिया दा पहला शहीद है। इयो हाबील दा नाम बदलदियां अरब विच की हो गया हुबल। तबत अबू सुफियान कैन पुकारिया, हुबल नू पुकारिया ना, ओ लो हुबल, हुबल जिंदाबाद, हुबल की जय हो। ये नारा लगिया ना, मेरे नबी ने फरमाया, उठो फारूक आजम, जिस मसले वास्ते लड़वान लैन उस मसले ते चोट कर रही, जरा जुर्रत नाल जवाब दे, अल्लाह आला वाजल। इन्ना कहते ना दा नारा मारे। मैं सिर्फ ये समझाना चाहना, बुत नैन पुजेंदे उस शख्सियत नू पुजेंदे हैं जिस दे ना ते ओ बुत। ये हज़रत इब्राहीम दा बुत है, ये हज़रत इस्माइल दा बुत है, ये हुबल दा बुत है। उस शख्सियत की पूजा होंदी आई। ये हाले भी लोगों को समझ नहीं आती, हाले भी पढ़े लिखे मेरे दोस्तों, साडे बच्चों, नौजवानों, बुजुर्गों को अगर समझ नहीं आ रही, बंदियाल भी एक होर सौखी जी दलील देना चाहता। हदीस दी जेड़ी किताब तेरे घारे चाल है, बुखारी, मुस्लिम, तिरमिज़ी, इब्ने माजा, नसाई, अबू दाऊद, मिशकात, मोता इमाम मालिक, मोता इमाम मुहम्मद, मुसन्नफ अब्दुर, जेड़ी किताब है हदीस दी चाल है, बाब कड बाबो वफात नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। उस पढ़ मेरे नबी दा फरमान। अपने इंतकाल तो पहले मेरे नबी ने फरमाया, लानतुल्लाहि अलल यहूद वन नसारा,
ਇਹਦਾ ਮਾਨਾ ਤਾਂ ਕਰੋ। ਤੁਹਾਡੀ ਵੀ ਥੋੜੀ ਜਿਹੀ ਸਰਦੀ ਦੂਰ ਹੋਵੇ, ਕਰੋ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮਾਨਾ, ਲਾਨਤੁल्लाह ਦਾ माना करो। कहते थे और ईसाइयों पर ये कौन कर रहा, रहमतुल लिल आलमीन, जिसकी जबान ते लफज कदी नहीं आए, आज जिंदगी के आखिरी लम्हात वो भी आख रहा लानतुल्लाह अलल यहूद वन नसारा, अल्लाह की लानत हो यहूदियों पर और ईसाइयों पर। क्यों? फरमाया इत्तखजू, उन्होंने बना लिया। इत्तखजू जेडे मुश्किल लफज हैं उन्होंने तर्जमा मैं करना, जेडे सौखे लफज हैं उन्होंने तर्जमा तुसा करना, अगले लफज उन्होंने पे तर्जमा तुसा करना। इत्तखजू, उन्होंने बना लिया कुबूर अंबिया, शाबाश शाबाश, उन्होंने बना लिया कुबूर अंबिया मसाजिद, अपने नबियों की कब्रों को सजदा कर। ये किस दा फरमान है? बोलो तो सही यार, ये मेरे आका दा फरमान नहीं, इंतकाल तू चंद दिन पहले दा फरमान नहीं। अल्लाह दी लानत होवे यहूदियां ईसाइयां ते जिन्हां अपने अपने नबियां दियां कब्रां नूं सजदागाह बनाया, नबियां दियां कब्रां नूं। तेरा खतीब आखदा वो बुत पुजेने हैं, आमना दा लाल आदई वो नबियां दियां कब्रां पुजेने हैं। फैसला मैं तेरे ते छोड़ देना, अपने खतीब दी मन लै या आमना दे लाल दी मन। ये फैसला तेरे ते है, तू फैसला कर। ये तो मैं कितनी दलीलें देता चला जाऊँ। जिस कौम में मेरे नबी तशरीफ लाए, शिरक उन्नच, कुफर उन्नच, बेहयाई उन्नच, जिना उन्नच, सूदखोरी उन्नच, शराब नोशी उन्नच, कत्लो गारत उन्नच, राजनी उन्नच, हत्ता के अल्लाह अकबर किस कौम में मेरे नबी आए, अपनियां धियां नूं जिंदा कब्रां च गाड़ देना। इतने उजड़, इतने सख्त दिल लोग, उन्ना लोगां च मेरे नबी मबूस होए। अनपढ़, बकरियां दे चरवाए, शराब उन्हां दी घुट्टी च, जिना फैशन, सूद नूं तिजारत समझ के खा रहे हैं, तिजारत समझ के। शिरक भी, कुफर भी, शराब नोशी भी, सूद खोरी भी, जिनाकारी भी, राजनी भी, डाका जनी भी, चोरी चकारी, कत्लो गारत, सारियां बुराइयां उन्हां लोगां च मौजूद हैं जिन्हां लोगां च रब ने मेरे नबी नूं भेजिया। उत्थे मेरे नबी ने काम करना शुरू किया। 13 साल मक्के च मार खानियां गुजर गई। 13 साल मक्के च मार खानियां गुजर, बदन लहू लुहान है, गले च रस्सियां, रस्ते च कांटे, कतल दियां तदबीरां, वतन तू कढ़ण दे मशवरे, मन्नण वाले नूं तपदे होए कोलियां ते लिटाना, तशद्दुद। 13 साल मक्के च मार खानियां गुजर गए ते 10 साल मदीने जंगां लड़दियां गुजर गए। 10 साल लगातार जंग ही जंग। हुण मैं तुहानूं किंवें समझाई, एक जंग जिहड़ी है ना, एक जंग ये मुल्क दी मईशत दी कमर तरोड़ देंदी। एक जंग 65 की जंग कहनूं याद ने? तुहानूं कोई बुढ़ा आखण लगा आखो याद है, जिन्हां नूं याद है। हुण सारे जवान बनदे हो, याद कौन है 65 की जंग अयूब खान जिहड़ी लड़ी आई? मैनूं तां याद है, हुण मन ही ना नज़र ला दे वै किते, मैनूं तां याद है। एक जंग ने मईशत की कमर तोड़ दी, गंदम नहीं लभदी। उस तो बाद एक शहीद जिहड़ा हुंदा, माँ दा आसरा टुट गया, भैणां दा आसरा खत्म हो गया, भरा दा बाजू कट गया,
ایک پنڈ جنا ایک بندہ شہید ہویا، ایک خاندان متاثر ہویا، تے مدینے تا ایک ایک دیاڑے 70 بندے شہید ہونے ہیں۔ تصور تک مدینہ کیڑا سارا آئی، اے جتنی اج مسجد نبوی ہے اے سارا مدینہ ہے۔ اتھے جو 70 گھرانے دے اندر انہاں دے افراد شہید ہوئے، کتنے لوگ متاثر ہوئے۔ آج بدر لڑی جا رہی ہے، آج احد، آج خندق، آج خیبر، آج تبوک، آج صلح حدیبیہ، آج فتح مکہ، آج طائف، آج حنین۔ ہر 2 مہینے تو بعد جنگ، ہر 3 مہینے تو بعد جنگ۔ 13 سال مکے چ مار کھاندیاں گزر گئے، 10 سال مدینے چ جنگاں کردیاں گزر گئے۔ میرے نبی نو کل مدت ملی 23 سال۔ کتنے؟ تے قوم کیوں جائی ملی؟ او میں دس چکا تھا جس قوم نو میرے نبی نے سدھارنا ہی۔ قوم اجد، جاہل، ان پڑھ، تے صرف مدت 23 سال ہے کوئی مدت؟ اے 2002 جاؤ، 23 سال ہو گئے نے، انج لگدا کل دی گل 2002۔ اور چلو یار اس نو چھوڑو، پاکستان نو بنیا 77-78 سال ہو گئے، حالے بالغ نہیں ہویا۔ جڑا حکمران آزادہ پاؤں پہ چلنا سکھا رہے ہیں 78 سالہ تو بعد، کچھ بدلیا؟ پہلا بھی بیڑا غرق ہویا، 78 سالہ کچھ نہیں ہویا۔ تے میرے نبی نو کتنی مدت؟ 23 سال۔ تے قوم کیسی ملی؟ اجد اور جاہل اور ان پڑھ، لڑکیاں نو زندہ قبرنج گاڑنا لے۔ میں ساری جڑی تمہید بنی ہے نا اپنے نبی دی ایک عظمت بیان کرنے واسطے بنی۔ میں ایک اور رنگ چ بیان کرنا چاہنا ہے، بے خطیب جس رنگ چ بیان نہ کر دیو میں کہ میں اس رنگ چ بیان کر جاؤں۔ آج تک دنیا چ کوئی فاتح ایسا نہیں آیا، آج تک دنیا چ کوئی پرچم کشا ایسا نہیں آیا، آج تک دنیا چ کوئی بادشاہ ایسا نہیں آیا، حکمران ایسا نہیں آیا جس اپنے مرن تو پہلے آکھیا ہوئے مجھے اپنے مرنے کا کوئی غم نہیں، میں نے جو کچھ کرنا تھا میں کر چکا، میں جو کچھ حاصل کرنا چاہتا تھا میں حاصل کر چکے ہیں۔ آج تک کوئی نہیں آیا، نہیں سکندر ادھی دنیا نو فتح کر کے چلا گیا، تے وینیا آکھن لگا ہو حالے تو بہو کچھ کرنا ہی۔ زندگی نے وفا نہیں کیتی، موت نے موقع نہیں دیتا۔ ہر پرچم کشائے آکھدیاں گزر گیا، ہر شہنشاہ آکھدیاں گزر گیا، ہر فاتح آکھدیاں گزر گیا کہ میں جو کچھ کرنا چاہنا ہے میں نہیں کر سکیا۔ زندگی نے وفا نہیں کیتی۔ اس دھرتی تے صرف میرا نبی ہے، صرف میرا نبی ہے جنہاں نے 23 سال تو بعد اپنے انتقال تو 3 مہینے پہلے حالت صحت عرفات دے میدان وچ کھلو کے آکھے آئے لوگو میں نے جو کچھ کرنا تھا میں کر چکا ہوں، اور میں نے جو کچھ کہنا تھا میں کہہ چکا ہوں۔ میں جس مقصد واسطے آیا سا میں وہ مقصد پورا کر چکے ہیں۔ کتنے سال اچ تے قوم کیڑی؟ کس قوم نو بدل کے رکھ؟ اجے تو آدھو نا پیغمبر انقلاب، آدھو نا پیغمبر انقلاب یا انقلاب پیغمبر۔ انقلاب جان دیو کس نو آدھن؟ انقلاب آدھن پلٹنے نو، تلویں شے اتے کر دینی، اتلی شے تلے پلٹ دینا۔ انقلاب دا میں ہوندہ پلٹ دینا۔ اصل انقلاب لے کے ہی میرا نبی آیا، ہر شے پرت کے رکھ دیتی۔ مشرکان نو مواحد بنا دیتا، پڑھتے ہیں نا مشرکان نو مواحد بنا دیتا۔ شرک دی جگہ توحید آ گئی، شرک دی جگہ توحید آ گئی۔ جڑے مشرک ہیں بت پوجدے ہیں
انہوں دے اگوں ہاتھ بندے ہیں انہوں دے دل وچ توحید دا بوٹا میرے نبی نے لا دیا۔ ایک اشارہ کرنا چاہنا، تہاڈی میری پہلی ملاقات ہے اتھوں دے پنڈاں نال، کئی بندے دا من سنیا بھی ہونا، خطیب کدی کدی لکا کے گل کرے نا، لکا کے تے سنن والے جڑے نا وہ خود پردے ہٹان، وہ آکھن بھئی اساں سمجھ گئے، جڑی گل تو کرنا چاہنا اساں سمجھ گئے، پھر بڑا مزہ آندا۔ تے جے ساریاں ہی میں کر لینیاں تو سمو بکمو نومیون ہو گئے۔ آکھو ذرا اپنے تے اعتماد کرو کہ ٹھیک ہے تساں شروع کرو جی اساں سمجھاں گے، ٹھیک ہے۔ جڑے لوگ کدی بتاں دے سامنے کھلوندے ہیں ہاتھ بندے ہیں انہاں نوں چومدے ہیں، میرا نبی جلے انقلاب لے کے آیا نا انہاں وچوں ایک آدمی احرام بن کے حجر اسود دے سامنے آیا، پتہ نہیں سمجھو کہ نہیں سمجھے، اس نو چوم کے طواف شروع کرنا، حجر اسود نو چوم کے طواف شروع کرنا۔ اس ویکھیا میرے سجے کھبے نویں نویں مسلمان ہونے والے کھلوتے ہیں، میں جو چما اے آکسن سن بتاں دے چمن تو منع کر دے رہے، آپ پتھر نو چمن لگے ہوئے، او آدمی 2 قدم پیچھے ہٹیا، ہٹ کے اس نے حجر اسود نو خطاب کیتا، انی عالم انک حجر لا تنفع ولا تضر، میں چنگی طرح جاننا تو ایک بے جان پتھر ہے، میرا نفع میرا نقصان تیرے ہاتھ وچ نہیں، میں کعبہ دے رب دی قسم ہے، اگر میرے نبی نے تین نہ چومیا ہوندا نا تو فاروق اعظم تین کدی نہ چومدا کدی۔ میرا نبی کنیے انقلاب لے کے آیا، مشرک موحد ہو، شرک دی جگہ توحید آ گئی، جڑے راہزن ہیں نا چور اور راہزن وہ رہبر بن گئے، جڑے لوگاں دیاں بیٹیاں دیاں عزتاں لٹتے ہیں نا وہ کافراں دیاں دھیاں دیاں عزتاں دے رکھوالے بن گئے۔ انقلاب آیا، انقلاب آیا، میرا نبی 23 سال دے اندر کس قوم نو پلٹ دیتا؟ حاتم تائی دی بیٹی قیدی بن کے آئی نا، اے عیسائی آئی، حاتم تائی دا تو بڑا نا ہی سخاوت، میرے آقا دی خدمت آئی، میرا آقا نے فرمایا تیرا باپ بڑا عظیم آدمی تھا، مانگو مجھ سے کیا مانگتی ہو؟ اسا کہ رہائی، آپ نے فرمایا صرف رہائی؟ میں اپنے فوجی بھی نال بھیجساں جڑے تین بھرا دے گھر چھوڑ کے، 2 صحابہ نو نال بھیجے، یہ بڑی امیر ترین خاندان دی لڑکی ہے، وہ اس نو چھوڑنے واسطے جا رہے ہیں، جیلے گھر پہنچی نا تے بھائی نے آکھیا تیرا نا تک قیدیاں دی لسٹ چ آ گیا آئی، تو کتھے؟ اس آکھیا محمد نے رحم کر دی صلی اللہ علیہ وسلم، آکھن لگا تو انہوں نے ویکھ کے آئیے؟ ہاں بھائی انہوں دی محفل ہاں۔ اس پھر ایک سوال کیتا، اس آکھیا کیف وجدت محمدن و صحابہ، تو نے محمد اور محمد کے یاروں کو کیسا پایا؟ کیوں جا لوگ نو؟ اس نے صحابہ دی تعریف کر دی ہویا، حاتم تائی دی دھی نے اپنے بھائی نو آکھیا بھائی میں تن زیادہ کے دساں، میری عزت میری عصمت تیرے گھر جتنی محفوظ نہیں جتنی محمد دے گھر محفوظ آئی۔ میرے نبی نے انقلاب پیدا کر دیتا، لوگوں دے اندر تبدیل کر کے رکھ دیتے، یہ لوگوں دے عزتاں دے دشمن ہیں وہ کافران دیاں عزتاں دے کے بن گئے، دھیاں نو
زمین گاڑ دین تے فتح مکہ والے دہاڑے نا ایک بچی چاچا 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 کر کے میرے نبی نال لپٹ گئی. اے حضرت حمزہ دی دھی آئی. حضرت حمزہ تو شہید ہو گئے. یہ حضرت حمزہ دی دھی آئی. ترائے صحابہ آپس وچ لڑ پے بھئی اس بچی دی پرورش میں کرنی. کدی اپنیاں دھیاں نو گاڑ رہن, اج کسی دی دھی دی پرورش واسطے آپس وچ جھگڑ رہن. میرے نبی نے انقلاب پیدا کیتا, بدل کے رکھ دیتا اس قوم نو. ایک گل ذہن چاہیے یار, کر لوں کر لوں. فارس اور روم بڑیاں وڈیاں سلطنت ہیں نا, جنہیں امریکہ تے روس ہو. فارس اور روم اچھے اچھے سامان بنانے میں لگے ہوئے تھے, اور آمنہ کا لال اچھے انسان بنانے میں لگا ہوا تھا. اوکے محنت کر رہے ہیں, تخت چنگا ہونا چاہیے, تاج چنگا ہونا چاہیے, محل چنگے ہونے چاہیے, زیور چنگے ہونے چاہیے, گھوڑے چنگے ہونے چاہیے, تلواراں چنگی ہونے چاہیے, ہتھیار چنگے ہونے چاہیے. فارس اور روم کے لوگ اچھے اچھے سامان بنانے میں لگے ہوئے تھے, اور آمنہ کا لال اچھے انسان بنانے میں لگا ہوا تھا. یہ اچھے انسان بنن, جھوٹ نہ بولن, یہ اچھے انسان بنن, زنا نہ کرن, یہ اچھے انسان بنن, مظلومہ دے ساتھی بنن, یہ اچھے انسان بنن, ظالم دا ساتھ نہ دیمن, یہ اچھے انسان بنن, پورا تولن, اچھے انسان بنن, کسی دی غیبت نہ کرن, اچھے انسان بنن, جھوٹیاں گوائیاں نہ دیمن. میرے نبی نے محنت کی تھی 13 سال, پھر 10 سال مدینے چ اچھے اچھے انسان بنان واسطے. اگلا جملہ آخدا تھا, لیکن پسند آ جائے تو پھر سبحان اللہ تو ضرور کرنی ہے. اگر پسند آ جائے تو او اچھے سامان بنان تے لگی ہوئے, اے اچھے انسان بنان تے لگی ہوئے. جدہ اے اچھے انسان بن گئے نا, اللہ نے انہاں دا بنیا بنایا سامان چاہ کے انہاں دے قدمچ ڈھیر کر کے رکھ دیا. روم بھی تہاڈا تے فارس بھی تہاڈا تے تاج بھی تہاڈا تے محل بھی تہاڈا. میرے نبی نے انقلاب پیدا کر دیتا, انقلاب آ گیا معاشرے دے اندر. کیوں بھائی؟ جس دور دا میں ذکر کیتا, کفر, شرک, سود خوری, زنا کاری, قتل و غارت, چوری چکاری, ڈاکہ زنی, جس دور دا میں ذکر کیتا جس وچ میرے نبی آئے, اس دور دا نا کے دور جاہلیت بولو نا, کہ نہ آئے دا, حالانکہ نہ ہونا چاہیے دور شرک و کفر, نہیں رکھا گیا. دور چوری چکاری نہیں رکھا گیا. دور ڈاکہ زنی نہیں رکھا گیا. دور شراب نوشی نہیں رکھا گیا. دور سود خوری بولو بولو نہیں رکھا گیا, نہیں رکھا گیا. میں گل بڑی کرنا چاہنا, اگر وہ پسند آ جائے تو کسی برائی دے نا تے دور دا نا نہیں رکھا گیا. نا رکھا گیا دور جاہلیت. یہ دسیا گیا بھئی ساری برائیاں دی جڑی جڑ ہے نا جہالت. ساری برائیاں دی جڑی بنیاد ہے نا وہ جہالت ہے. اسے جہالت نو دور کرن واسطے, اگلا جملہ, اسے جہالت نو دور کرن واسطے میرے رب دی رحمت متوجہ ہوئی. آمنہ دے لال تے سر تے نبوت دا تاج رکھ کے وحی دے پہلے لفظ اترے, اقرا. اقرا اقرا دا میں کیوں؟ جہالت دور کرنی, تے جہالت دور ہوگی پڑھنے نال, جہالت دور ہوئے گی. اقرا پڑھیے. لیکن جس تعلیم نال دنیا دی پہچان ہوئے, اس تعلیم نال جہالت دے اندھیرے دور نہیں ہونے. نہیں ہونے. تھوڑے جو کوئی بندہ پیا اس تعلیم والا دل دادا
ਨਾਰਾਜ਼ ਹੋਵੇ ਜਾਂ ਰਾਜ਼ੀ, ਜਿਸ ਤਾਲੀਮ ਨਾਲ ਦੁਨੀਆ ਦੀ ਪਹਿਚਾਣ ਹੋਵੇ, ਦੁਨੀਆ ਦੀ ਪਹਿਚਾਣ ਹੋਵੇ کہ الف سے انار، بے سے بکری، دنیا دی پہچان ہو رہی، یہ کتا ہے، یہ بلی ہے، یہ جہاز ہے، یہ بس ہے، یہ کار ہے. جس تعلیم نال دنیا دی پہچان ہوے نا، اس نال جہالت دے اندھیرے دور نہیں ہونے، نہیں ہونے، نہیں ہونے. اس تعلیم نال جہالت دے اندھیرے دور ہونے جس دے پڑھن نال رب دی پہچان ہوے. ہن پڑھو اقرا بسم ربک الذی خلق. اے جڑے لے 5 لاکھ تے 7 لاکھ تے 10 لاکھ تے 15 لاکھ جج صاحب لے کے قاتل نو بری کر دیندے، انہوں نے نہیں پتہ لگتا بے مقتول دے چھوٹے چھوٹے بچے جڑے نو بل بلا رہے ہیں، وہ بے آسرا ہو گئے، جڑا قتل ہو گیا وہ 10 لاکھ روپے لے کے قاتل دے حق وچ فیصلہ کردہ. اس تعلیم نے اندھیرے مکائے کہ ودھائے، اندھیرے بڑھتے چلے گئے، انہاں نال اندھیرے دور نہیں ہونے. اتھو جو ٹر دیو تے سرگودے ویندے ہو تے ونج کے دفتر دے باہر کھلوندے ہو تے چپڑاسی آدھا صاحب تو میٹنگ میں، تو ونج کے باہر ریڑی دوتے کوئی چاول چنے کھادے، پیٹ پوجا کر کے جو واپس آئے تو چپڑاسی آ کے وہ تو پچھلے دروازے سے گھر چلے گئے. جہالت کے اندھیرے کم ہوئے یا زیادہ ہوئے؟ میں قطعاً انکار نہیں کرتا بھی جڑی دنیا دی تعلیم ہے، سائنس دی تعلیم ہے، اس نے بڑی ترقی کی. ویکھو اے بلب، ویکھو بجلی، ویکھو رات دے وچ دن دا سما، خدا دی قسم ہے. اے کاراں ویکھو، بساں ویکھو، ریل گڈی ویکھو، جہاز ویکھو، جیٹ ویکھو، اور چھوڑو یار ہن ساری شے، اے ویکھو. حد نہیں ہوگی اللہ دی قسم، حد نہیں ہو گئی. سائنس نے اچھا چلو سرجری ویکھو، جی سرجری نہ ہوندی تو حکیمہ دے وس پاؤندے نا، تو آ سمجھ میں نہیں آئی. سرجری جڑی اپریشن ہوندے ساڈے بندیال وچ اے ہنا نہیں ہوندی، ہنا اے لوہار کڈیندے ہیں، لوہار سینے اتنے رکھ کے نا لت گوڈا تے کڈھن تو بعد پتہ لگ دے آئی بھئی جڑی خراب آئی وہ نیس کڈی، دوئی کٹ دیتی. ہن کتنی ترقی ہوئی، اتنے انہیں ٹیکہ لایا، ہن کٹ کے باہر سٹ دیتی تے بندے نو پتہ بھی. کتنی ترقی ہے، سرجری نے کتنی ترقی کی تھی. اس تو انکار ممکن نہیں، خدا دی قسم انکار ممکن نہیں. سائنس دی تعلیم نے بڑی ترقی کی تھی، بڑی حداں پار کر دیتیاں. لیکن بندیالوی دا ایک جملہ سنو، سائنس کی تعلیم اچھے اچھے سامان بنا سکتی ہے، اچھے انسان نہیں بنا سکتی. اچھے انسان ہوندے تو افغانستان چے ظلم نہ کر دے، اچھے انسان ہوندے تو لیبیا چے ظلم نہ کر دے، اچھے انسان ہوندے تو عراق تے ظلم نہ کر دے. اچھے انسان نہ بنے، مسلمان بچیاں دیاں عزتاں نال کھیڈے، چھوٹے بچیاں نو نیزے دیاں انیاں تے پرو دیتا، پنجریاں دے وچ بند کر کے قید کیتا. 2.5 فٹ دا پنجرا، او مسلمان جڑا قیدی ہے نہ پاسا پرس سکدا، اور لوہے دا پنجرا، چاروں پاسے تاراں. اے انسان ہیں. کتنی قتل و غارت کی تھی افغانستان. تے ہن جلے طالبان آئے، طالبان نے آ کے آکھیا ہم نے اپنے سب دشمنوں کو معاف کر دی. اے ہوندے نہیں اچھے انسان، اے ہوندے نہیں اچھے انسان. سائنس کی تعلیم اچھے اچھے سامان بنا سکتی ہے، اچھے انسان نہیں بنا سکتی. اچھے انسان محمد عربی کی تعلیم بنائے گی صلی اللہ علیہ وسلم. وہ تعلیم اچھے انسان بنائے گی، صحیح معنی چ پڑھے.
یہ تواڈے کالجاں تے یونیورسٹیاں دے پڑھے ہوئے ہیں نا امریکے دے صدر نے ایک ٹیلی فون کیتا ایک ٹیلی فون اس آخیا تساں ساڈے ماں پیو ہو تساں ایک اڈا دے ہو سارے اڈے تواڈے ملا کی تواڈا اساں تو تواڈے غلام ہاں اس نے اجازت دیتی اس نے توڑ کے افغانستان دے طالبان نو برباد کر کے رکھ دیتا صفایا کر دیتا بمباریاں کیتیاں آگ برسا دیتی ایک فون تے تیرے کالجاں دا پڑھے ہویا امریکے دے صدر دے ایک فون تے لیٹ گیا تے اسے صدر نے امریکے دے اسے صدر نے ملا عمر نو پیغام بھیجیا میں تیرے نال ملاقات کرنا چاہنا اس آخیا تیرے جے کتے نال میں ملنا بھی نہیں چاہتا سائنس کی تعلیم اچھے سامان بنا سکتی ہے اچھے انسان نہیں بنا سکتی اچھے انسان محمد عربی کی تعلیم صلی اللہ علیہ وسلم انقلاب پیدا کیتا میرے نبی نے اس معاشرے نو بدل کے رکھ دیتا میرے نبی نے فرمایا میں جو کچھ کہنا چاہتا تھا کہہ چکا ہوں میں نے جو کرنا تھا میں کر چکا ہوں اگلے جملے سنو میرے نبی دے اگلے جملے فرمایا اوے میری امت کے لوگوں میں تمہیں ایک ایسے روشن رستے پر چھوڑ کے جا رہا ہوں جس کی راتیں بھی دن کی طرح روشن ہیں تھوڑے واسطے کوئی اندھیرا نہیں میں چھوڑ کے جا رہا شادی کرن واسطے ہندو والے پاسے ویکھو شادی کرن واسطے سکھاں والے پاسے ویکھو اتھو رسم و رواج لو عیسائیاں والے پاسے جاؤ یہودیاں والے پاسے جاؤ غیر مسلمان والے پاسے جاؤ انہاں دی نقالی کرو میں تمہیں ایسے روشن رستے پہ چھوڑ کے جا رہا ہوں جس کی راتیں بھی دن کی طرح روشن ہیں اللہ اکبر نماز پڑھن دے طریقے سکھائے مسیت آمن دے بولو تو صحیح طریقے سکھائے مسیت چوں نکلن دے طریقے سکھائے لیٹرین ونجن دے طریقے سکھائے اتھوں نکلن دے طریقے سکھائے لیٹرین ونجنا تو پہلے کیڑا پیر اندر رکھنا نکلنا تو کیڑا پیر باہر رکھنا مسیت چاونا تو کیڑا پیر پہلے اندر رکھنا نکلنا تو کیڑا پیر پہلے باہر رکھنا وضو کنیے کرنا تیمم کنیے کرنا سواری تے کنیے چڑھنا تے چڑھ دے ہویا کیڑی دعا پڑھنی تے سواری تو کنیے لامنا تے لانے ہویا کیڑی دعا پڑھنی ہے سفر کنیے کرنا بیویاں نال سلوک کنیے کرنا دھیاں دیاں شادیاں کنیے کرنیاں داماد نال سلوک کنیے کرنا سسر نال سلوک کنیے کرنا پتروں دی وفات تے کے کرنا انہاں نو دفن کنیے کرنا میت نو غسل کنیے دینا کفن کنیے دینا چارپائی تے کنیے لٹانا کنیے چاہ کے لے جانا قبر کس پاسوں داخل کرنا داخل کر دے ہویا کیڑے لفظ آکھنے پڑیاں کنیے رکھنیاں مٹی کنیے سٹنیے قبر کنیے بنانیے حجامت کنج کروانیے ناخن کنج اتارنے پاخانہ کنج کرنا یہ بھی دسیا میں تمہیں ایسے روشن رستے پہ چھوڑ کے جا رہا ہوں جس کی راتیں بھی دن کی طرح روشن ہیں فرمایا سایہ دار درخت دے تلے بہ کے پیشاب نہ کیتی کرو اے لوگاں دے باہن دی جا ہوندی ہے راہ گزر اتے پیشاب نہ کیتی کرو اے لوگاں دے ٹرن دی جا ہوندی ہے کسی سوراخ پیشاب نہ کیتا کرو کوئی موذی جانور نہ ہووے تے کھلی جا تے پیشاب کرنا چاہتے ہو جڑے پاسو ہوا آ رہی ہے اس پاسے منہ کر کے پیشاب نہ کرو اس دیاں چھنڈکاں اڑ کے تواڈے تک آن گیاں بیت اللہ والے پاسے منہ کر کے بھی پیشاب نہ کرو
تے بیت اللہ والے پاسے کنڈ کر کے بھی پیشاب نہ کرو۔ میرے نبی نے نماز، روزہ، زکوٰۃ، حج، طواف، مزدلفہ، منا، صفا، مروہ، حجر اسود، مقام ابراہیم، احرام، یہ تو ساریاں گلاں دور دیاں رہ گئیاں، امت نو پیشاب کرن دے بھی طریقے دسے، رہنمائی کیتی، پیشاب کرن دے بھی طریقے دسے، شادی کرن دے بھی طریقے دسے، غمی منان دے بھی طریقے دسے۔ تا اللہ تو اعلان کیتا الیوم اکملت لکم دینکم، ہم نے بھی آج تمہارے لیے تمہارے دین کو مکمل کر دیے۔ واتممت علیکم نعمتی، میں تھوڑے اتے اپنی نعمت پوری کر چھڈیے، ورضیت لکم الاسلام دینا، وہ تو دین مکمل ہے، کامل ہے۔ جتنے لوگ اتنے بیٹھے ہو، میں بالکل کوئی اٹیک نہیں کرنا چاہتا، وہ دا فائدہ بھی کوئی نہیں ہوتا، تضحیق بھی نہیں کرنا چاہتا، تمسخر بھی نہیں اڈانا چاہتا، فتویٰ بھی نہیں لانا چاہتا، نہ میری عادت ہے، نہ اے ممبر من اس دی اجازت دیتا۔ اے بڑی مقدس جگہ ہے، اے بڑی مقدس جگہ ہے، اس دو تے بہ کے بندہ دوے فرقے نو گالاں کڈے، وہ عالم نہیں، وہ جاہل ہے۔ گالاں کڈنا عالماں دا کام نہیں ہوتا، گالاں کڈنا جاہلاں دا کام، کسی دے بزرگاں دا نام وگاڑنا یہ عالماں دا کام نہیں ہوتا، یہ جاہلاں دا کام ہوتا۔ دوسرے دے بزرگاں دا انہیں احترام کرنا چاہیے جنہیں اپنے بزرگاں دا کرنا چاہیے۔ ایک شریف انسان دی پہچان ہے، اور میں اس کو اچھی طرح جاننا، میں بھی ایک شریف ماں دا دودھ پیتا ہے، میں بالکل تضحیق نہیں کرنا چاہتا، نہ تمسخر اڈانا چاہتا، لیکن گل واضح طور پر اس واسطے کرنا چاہتا، دوسرے جو مسلک دے میرے بھائی آئے انہوں نے دعوت فکر دینا چاہتا۔ جس نبی نے جتی چ پیر پاون دے طریقے دسے، جس نبی نے لباس پان دے طریقے دسے، جس نبی نے حجامت کروان دے طریقے دسے، جس نبی نے پیشاب کرن دے طریقے دسے، جس نبی نے تھکن دے طریقے دسے، اس نبی نے اپنا میلاد منان دا طریقہ امت نو کیوں نہیں دسے؟ نہیں سوال پیدا ہوتا، نہیں سوال پیدا ہوتا۔ اتنا جو مستحسن کام آئی کہ اس دے منان نال جنت لب دیئے، اس دے منان نال گناہ ختم ہوندے نے، ایڈا جو آلہ کام آئی، میرا نبی تے کوئی اشارہ کردہ، لیکن میرے نبی نے سمجھایا، میرے نبی نے امت نو دسیا بھئی عید کنیے منانی، دسیا کہ نہیں دسیا؟ بولو چل یار عید ہی صحیح، عید میلاد النبی، چل عید ہی صحیح یار، ایک منٹ واسطے میں من لیا جنہیں تو آدھا عید ہے، عید ہی صحیح، لیکن اتنی گل تا دسنا میرے آقا نے عید منان دا طریقہ کو نہیں دس کہ آزاد چھوڑ دیتا، آزاد چھوڑ دیتا تو میرے آقا نے آزاد چھوڑ دیتا، جنہیں مرضی عید منا، شراب پی، موٹر سائیکلوں دے سلنسر کر لے، چل عید ہی صحیح یار، میری اس گل نو غور نہ سننا، چل یار عید ہی صحیح، میرے نبی نے عید منان دا طریقہ نہیں دسیا؟ بولو یہ گل تو چنگی نہیں لگی؟ بولو تو صحیح، جنہوں نے چنگی نہیں لگی وہ غور کرنا، جنہوں نے چنگی نہیں لگی اس تے سوچن نہ، فکر کرن اس دے اتے۔ 29 رمضان ہوندا نا، 29 رمضان تے دوے دیاڑے عید ہوندی، ہور کہیں دی ہووے نہ ہووے اعتکافیاں دی ہوندی، 29 والے دیاڑے پیشیاں لے بسترے چوا دینے، لے جاؤ صبح عید ہے۔ تو میرے لئے پاس توجہ کرو، مولا آج 29 رمضان ہے، کل عید بن جانی ہے، نہیں تو پرسوں تو یقیناً ہے عید الفطر، مٹھی عید۔ مولا میں جھنڈیاں لا لوں، عید جو ہے لیٹنگ کر لوں، مصنوعی پہاڑیاں بنا لوں، کوئی چونے چونے سٹ لوں، فرمایا نہیں، مولا میری عید ہے، عید الفطر منان دا طریقہ دسنا،
اللہ نے فرمایا آج تیری عید ہے، تو پہلے میرے دربار 5 ویری آنا ہونا ہے، اج 6 ویری آ کے وکھا۔ گھروں نکلتے مسیح چا، اگلی گل میں نہیں کرنی۔ عید کیڑی ہوندی ہے؟ گھروں نکلتے مسیح تے جو نکل کے باہر نہ جا، گھروں نکل تے مسیح تے جا۔ عید دی اذان کوئی نہیں ہے، اذان کوئی نہیں، تکبیر کوئی نہیں، نہ اذان نہ تکبیر۔ کیوں نہیں؟ یہ فلسفہ کیا ہے؟ جڑے تھے علماء آئے ہو نا، وہ ذرا غور نال سنو، وہ اس تو لطف لے سن۔ عید دے خطبے اس نو بیان بھی وہ کر سکتے۔ چلو میرا نام نہ لے آئے، اپنے طور تے بیان کر دے آئے۔ عید دی اذان کوئی نہیں۔ اللہ آکھنا چاہتے ہیں پہلے میں تن بلینا ہونا ہے، حی علی الصلاۃ، حی علی الصلاۃ، آؤ نماز کے لیے، آؤ نماز کے لیے۔ اج تیری عید دا دن نے، اج میں تن بلانا بھی کوئی نہیں، بن بلائے آ جا۔ آج تیری عید دا دن نے مولا، تے جلے میں گھروں نکلا یہ نہ بھی چلے تو کوئی ڈر نہیں، ہاں، اور ویڈیو ذرا سامنے رنگ دی بن جاسی، کوئی ڈر نہیں، کوئی فرق نہیں پوندا یار، تقریر تو من کرن دے یار۔ مولا میں گھروں نکلا، میری عید ہے، گاندا ہویا آواں، نچدا ہویا آواں، کدا ہویا آواں، تھکدے ہویا آواں۔ فرمایا نہیں نہیں، گھروں نکل کے جلے عیدگاہ والے پاسے آنا ہی نہ، تیری زبان تے ترانہ ہونا چاہیے، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر، وللہ چل یار عید ہی صحیح۔ عید منان دا طریقہ شریعت نے نہیں دسیا، تو دسنا بہن عید منانی ہے۔ عید منان دا طریقہ تو شریعت نے دس دیتا۔ میرے نبی نے دین دیاں ساریاں گلاں امت نو دس دیتیاں، جو ضروری کام ہیں میرے نبی نے دس دیتے۔ دین کامل ہو گیا، کامل ہو گیا، اس تو گھٹانا بھی دین نہیں تے ودھانا بھی دین نہیں۔ دین اوہی ہے جس تے میرے نبی نے مہر لائی، جڑا میرے نبی تو ثابت ہے وہ دین ہے۔ اے آکھنا بے نیکی دا کام ہے، درود اسا پڑھ رہے ہیں، تریے دیڑے بہ کے اسا کلمہ پڑھ رہے ہیں، یہ کلمہ پڑھنا گناہ ہے جی، یہ درود پڑھنا گناہ ہے جی، توبہ توبہ، کلمہ پڑھنا گناہ ہے۔ میں آکھیا چھوٹا جہا گناہ ہے، جیڑا کم میرے نبی نے نہیں کیتا، صحابہ نے نہیں کیتا، تو دین سمجھ کے او کم کر رہے ہیں، تو آکھنا چاہنا لوگو میں دین دے ایو جائے کام دا پتہ لگ گیا نے جس دا نبی پاک نو بھی پتہ کوئی نہیں جی، نہ نبی پاک نو اس کام دا پتہ ہی، نہ صحابہ نو پتہ ہی، اے مین پتہ لگا نہیں۔ اے دین بناونا امتیاں دا کام ہے کہ نبی دا؟ نافذ کرنا رب دا کام ہے، دین دے احکام نازل کرنا کہندا کام ہے۔ اے بندہ اپنے آپ نو نبوت دے منصب تے رکھی کھلوتا۔ ہر کام جڑا خوبصورت تے ثواب دا نظر آوے او نیکی نہیں، نیکی صرف اوہ کام ہے جس تے میرے نبی نے مہر لائی صلی اللہ علیہ وسلم۔ چلو عید والی گل کیتی سے، کئی تو سارے بھائی ایسے ہیں، اساں تو سنتے رہتے ہیں پھر برداشت بھی کرتے رہتے ہیں، کئی سارے بھائی ہیں، دوست ہیں، بزرگ ہیں، علماء ہیں، اساں جلے انہوں منع کرتے ہیں بدعت نہ کرو، وہ آدھے نبی دے نا تو سڑ گئے ہو، درود تو سڑ گئے ہو، اگ لگ گئی نے، نبی دا نا نہیں سننا چاہتے۔ یہ ذرا ذہن چ رکھے، اے جڑی عید دی نماز ہے اس دی اذان ہے کوئی نہیں؟ تواڈے اتھے جڑے خطیب صاحب ہیں اے عید والے دیہڑے صبح 7 بجے سپیکر کھول کے اذان دیتی نا،
اللہ اکبر اللہ اکبر، اشہدو اللہ الہ الا اللہ، اشہدو ان محمد رسول اللہ۔ عید والے دیہڑے صبح 7 بجے اذان شروع کی تھی نا، محلے والے کے اکسن زنانیاں بھی آکھنا مولوی پاگل ہو گیا۔ عید دی اذان دے رہا صبح 7 بجے، لوگ بھجے مسجد چاہے سپیکر بند کیتا، مولانا دے منہ تے ہاتھ رکھیا، مولانا کیا کر رہے ہو؟ اگو مولانا آکھیا سڑ گئے ہو، اللہ دا نا چنگا نہیں لگدا، اشہد ان محمد رسول اللہ چنگا نہیں لگدا؟ تو ساگو آکسو مولانا اللہ دا نام ہی مٹھا تے نبی پاک دا نام ہی مٹھا، لیکن جتھے تو لے رہے نا اتھے شریعت نے لیون دا حکم نہیں۔ اتنی گل لوگوں نے کیوں سمجھ نہیں آ؟ جلے 4 رکعتاں لی نماز پڑھ دیو، 4 رکعتاں لی 2 رکعت تو بعد بہ جاندے ہو تحیات، اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ، اس تو بعد کیا کرنا؟ 3 رکعت والے پاسے کھلو جانا۔ ایک بندہ دا میں نہیں کھلونا، میں درود پڑھ کے کھلونا، جان بوجھ کے اس درود پر اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت۔ وانج کے علماء کو مسئلہ پوچھا ہے نماز ہوئی کہ نہیں ہوئی؟ نہیں ہوئی، اس کیڑی غلطی کی تھی تے تو آدھا نماز نہیں ہوئی؟ چلو یار جان بوجھ کے نہیں پڑھے، غلطی نال پڑھ بیٹھا، اس سمجھا 4تھی رکعت ہے، اللہم صلی علی محمد وعلی آل محمد، اس نے یاد ہے وہ تو 2 رکعت آئی، وہ کھلو گیا، ہن کیا کرے؟ چٹی دے وے کس دی کیا کیتا سر؟ اتنی غلط کیوں سمجھ نہیں آ رہی؟ نیکی وہ ہے جس پر میرے نبی کی مہر ہے، جیڑا کم میرے نبی اور صحابہ تو ثابت ہے وہ نیکی ہے، اس تو ہٹ کے جتنا بھی خوبصورت کم نظر آوے وہ نیکی اور ثواب۔ میں ایک مثال دے کے میں ختم کرنا، تھوڑی جان چھوڑ دینا، وہ ذرا مثال غور نال سن لو۔ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اسلام قبول کرنے 6واں نمبر ہے، جنہوں دے بارے ترمذی حدیث ہے من حدثکم، جیڑی گل ابن مسعود کرے نا فصدقو، او من لئی کرو، بڑی سند ہے۔ عبداللہ ابن مسعود فرماندے قرآن میں کوئی آیت ایسی نہیں جس کے بارے میں نہ جانتا ہوں یہ کب اتری ہے، کیوں اتری۔ نبی پاک دا مسواک، مصلا تے لوٹا، اے سفر عبداللہ ابن مسعود کو لوٹے، مسواک بھی توڑ کے ایو لے آنے ہیں، وضو بھی ایو کروانے، اتنا قریب ہے میرے نبی دے۔ نبی پاک دے انتقال تو بعد انہوں نے کسی شاگرد نے اطلاع دیتی کہ فلانی مسجد دے جڑے لوگ ہیں وہ نماز تو بعد 33 ویری سبحان اللہ، 33 ویری الحمدللہ، 34 ویری اللہ اکبر پڑھ دیں تے زور نال پڑھ دیں، بلند آواز نال پڑھ دیں۔ ایک گئے اتفاق جو ہے بھی جلے پہنچے نا تو نماز ختم ہو جائی، انہوں لوگوں شروع کرتا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ الحمدللہ الحمدللہ اللہ اکبر۔ ہن جتنے سمجھدار لوگ بیٹھے ہو من اے دسو ایک کلمات نبی پاک کو ثابت ہیں کہ کوئی نہ ثابت ہے، نماز تو پیچھے پڑھنا ثابت ہے کہ کوئی نہ ہے، تعداد بھی اوہ، تعداد بھی اوہ، کلمات بھی اوہ، وقت بھی اوہ، انہاں تبدیلی کے کی تھی، صرف اتنی تبدیلی ہوئی، کلمے بھی ہوا، تعداد بھی ہوا، وقت بھی ہوا، صرف آہستہ آواز دی بجائے انہاں بلند آواز نال پڑھنا شروع کیتا۔ حضرت عبداللہ ابن مسعود نے فرمایا مجھے جانتے ہو میں کون ہوں؟ نہیں جانتے ہو تو میں عبداللہ ابن مسعود ہوں،
ابھی تو ہمارے نبی کے گھر کے برتن پرانے نہیں ہوئے، اگو جڑے لفظ آکھنو میں پڑھن لگا تے میں ترجمے کرن دی بھی ضرورت شاید نہ ہوئے، اتنے سوکھے لفظ ہیں۔ حضرت عبداللہ ابن مسعود نے فرمایا لَقَدْ جِئْتُمْ بِبِدْعَةٍ ظَلْمَاءٍ، تم نے ایک کالی بدعت ایجاد کی ہے۔ ایک کس نو بدعت آکھیا جی؟ معلوم ہوندہ جیڑی شے میرے نبی کو ثابت ہے اوہی دین ہے، اس تو ہٹ کے کوئی اپنے طور تے کہ میں ستیاں نو جگا رہے ہیں، غافلہ نو بیدار کر رہے ہیں بلند آواز نال، انج نہیں۔ حضرت عبداللہ ابن عمر نابینا ہو گئے، ایک مسجد نماز پڑھنا واسطے آئے، ایک بندہ کھلو گیا، اس نے کہا الصلاۃ جامعۃ الصلاۃ جامعۃ الصلاۃ جامعۃ، جماعت کھڑی ہونے والی ہے، جماعت کھڑی ہونے والی ہے۔ حضرت عبداللہ ابن عمر نے فرمایا اوے اذان نہیں ہو چکی؟ او اطلاع گھٹے، او اطلاع گھٹے اذان علی، اس تو بعد تو بار بار آکھنے ہیں نماز ہوئی گے، نماز ہونے والی ہے، نماز ہونے والی ہے، اور اپنے شاگرد نو آکھے ہیں مجھے اس بتی سے دور لے جاؤ، اور ایک لفظ ہے اس بتی کو مسجد سے نکال دو، کہ بدعت کیتی ہے جو اس نماز دی دعوت دے رہا، آؤ بھائی لوگوں نماز کھڑی ہونے والی، آؤ آؤ، اس نو عبداللہ ابن عمر نے برداشت نہیں کیتا۔ تو دین وہی ہے جس پر میرے نبی کی مہر، جو میرے نبی سے ثابت ہے، اس سے بڑھانا بھی دین نہیں، اس سے گھٹانا بھی دین۔ اللہ تعالیٰ عمل کی توفیق